کہ کچی رج دی پئی آئی قسم خدا دی لا سٹی آئی بھرم دی چھوڑی گلہ کئی دیا من کے نکھڑن دی تو آپ چکی تی یہ بونی تے مہتا درد وسہ دے چرخے تے کتی آرز میش دی پونی چڑی دھپتا مان دی چھپری دی چھیک لئی جان کے تھونی